استاد صاحب نے سونی تبلیغ کی تھی اللہ پاک عمل دی توفیق عطا فرماوے اور جس اپنے حضور دے غلام بھئی اشفاق حسین دے ایسال ثواب دی خاطر یہ پاک محفل جمع ہوئے ہیں دعا کرو صدقہ پاک نبی دی نالین دا صدقہ حسنین کریمین دا اللہ بھائی دی بخشش فرماوے یہ بندے آمین نہیں آکھی زبان حلاوے چاہ زبان کو پالا کا نہیں لگا بیٹھا دو پلی کڑی کڑی آمین آکسو تو گال بڑھ سی نا پاک نبی دی ذات دے درود چپڑو تو میں اپنی حاضری پیش چکرا میں تا عرض کیتی ہے بے وقت کہہ نہیں پر چاچے فدا حسین حکم کیتے بھائی ضرور پڑھنے درود پاک حضور پاک دی ذات پاک دے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صداقت نوروی ثواب مل کے جا پڑھو اے دیرا نبی کول ہلایا صدیق نے کندھان پہ ہاتھ مارے دریا کوئی شے نہ رہ بنے کندھان پہ ہاتھ مارے دریا کوئی شے نہ رہ بنے سب کچھ نبی دینا تو لٹایا صدیق نے سب کچھ نبی دینا تو لٹایا صدیق نے تیرا نبی دے کول لایا صدیق نے اے مشکل دے ڈنگ بچے سبحان اللہ بڑا مصرع سنو تو ایمان تازہ کرو اے مشکل میں کو بھول گیا یار بابا فدا حسین نے آکھا بے مسجد میری تا چندہ کرنے میری ویلی چندے تے تسا چندہ ہی دیو چاہی تھا نات دے وچ کیونکہ ٹائم تھوڑا ہے حضور دے غلامو میری ویلی چندے تے جرا بندہ اللہ دے گھر دے واسطے چندہ دیونا چاندے ان دی جیب وچ پیسے ہوئے نو دے سکتے جیب کو تالا کا نہیں لگایا میں کنجی گھر رکھا ہو محسوس ہی نہ کرائے میں رب دے گھر کی ٹکڑا بندہ حضور دے غلاموں تو جیب کو بھئی تالا لاتے کنجی گھر رکھا ہے لالا نہیں چلے سکتے دیو اپنی حلال کمائی جو وہ بندہ ہی نہ دے وے جے کو پتہ ہے میری دو نبری دی کمائی وہ بندہ ہی نہ دے یہ بندے کو پتہ ہے میں حلال رزق کمانا وہ بندہ اپنے حلال رزق کی جو دے وہ نبری اللہ نہ دے درود پاک حضور پاک دی ذات پاک دے مشکل دے ڈنگ بچے دریا ایڑی نفیس دے مشکل دے ڈنگ بچے دریا ایڑی نفیس دے لیکن حبیب کو نہ جگایا صدیق نے لیکن حبیب کو نہ جگایا صدیق
پڑھتے پہ وصال با کمال دے بعد کافرہ کوشش کی تھی بھئی ہر دین کو مٹاؤں سنو مصرات ایمان تادہ کرو اکو تے سبحان اللہ سبحان اللہ کوشش دے باوجود کافر نہ مٹ سکا ایک کوشش دے باوجود کافر نہ مٹ سکا رنگ دین کو ہے جھیا چڑھایا صدیق نے رنگ دین کو ہے جھیا چڑھایا صدیق نے تیرا نبی دے کول سلام دا چھڑ دے وڈنا سبحان اللہ ماشاءاللہ تے صدیق اکبر دی شان تا دے تیرا نبی دے کول ہلایا صدیق نے تیرا نبی دے